ملک عاشق دا گھر میں لبھدا پھرنا بڑے دیر دا، پورا چوراسی پھر لیا ہے۔ ملک عاشق دا گھر نہیں لبھدا پیا یار، کوئی بندہ وی نہیں نظر آ رہیا، آسے پاسے وی نہیں نظر آ رہیا، کوئی ویکھنا پینا ہے یار۔ چلنے آں یار، بھائی عاشق نوں ملنا سی۔ السلام علیکم جی۔ بھائی عاشق نوں ملنا سی یار، اوہدا گھر نہیں مل رہیا جی سانوں۔ ملک عاشق صاحب تے بڑے اچے لیول they بندے، اوہ نہیں ملدے جی جلدی۔ یار، کوئی اوہدا گھر کوئی دسو ہے سانوں، اسی اوہنوں ملنا سی بڑا لازمی جی، کم ہیگا سی۔ اچھا۔ ہاں جی۔ آ جا لا۔ میں تاں اوہدے مگر اج کتے لے جاؤ سی کوئی وی اوہناں کول۔ بابا جی۔ ہاں بچہ۔ بابا جی، دعا کرو، بھکھے مرن ڈئے آں۔ بچہ، کوئی مرغی پھس جاندی ہے، صبر کر، صبر کر۔ کوئی جلدی دعا کرو، کوئی مرغی پھساؤ، میں تاں ترائے دیہاں دا بھکھا ہاں۔ کتے دے پترا، دعا کیتی جانا۔ تھوڑی جہی تیز گھماؤ نا، تیز۔ بچہ، تیز ہو رہی ہے۔ آ جاندا ہے کوئی مرید، آ جاندا ہے، آ جاندا ہے، آ جاندا ہے۔ Run. ایہہ کی کردے پئے جے؟ او بچہ، جیہڑے ٹھگیون والے ہوندے ہن نا، اوہناں نوں پھوکے مار تے سددا پیاں۔ میری پتری، گل سمجھی دی ہوندی ہے۔ تے جبدے سدو نا، جبدے سدو۔ اوئے، آؤندے پئے ہن بچہ، آؤندے پئے ہن، آؤندے پئے ہن۔ ایدوں ویکھیں نا بابا جی، آ میرا تاں ڈھڈ ہی نال لگیا پیا۔ توں آہنا آؤندے پئے نے، کدوں آسن؟ ایہہ بھری ویسی ڈھڈ، بھری ویسی۔ تویت بچہ لکھ لینی۔ او میں تاں ایتھے سارے تویت لے آیا گھروں۔ ماشاءاللہ، گھروں لکھ تے لایا ہے۔ بس ٹھیک ہے۔ مرید آ جاندے۔ دعا کرو نا جلدی۔ پولیس والے کول جانے آں، گھر لبھنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جناب، کی حال ہے؟ خیریت بھائی جان۔ میں پورا چوراسی لبھیا تہانوں، گھر نہیں لبھیا میرا۔ یار، تے توں کسے توں پچھ لینا، دکان عاشق۔ ملک عاشق دا گھر نہیں لبھدا پیا سی، بڑا تہانوں اوکھا لبھیا ہے جی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ میں دکاندار بندہ، مینوں ہر بندہ جاندا، تسی کسے بچے ہاں، بھائی منیر ملے سن تے انہاں تہاڈا گھر دسیا سانوں جی۔ ہور سناؤ، ٹھیک ٹھاک جی؟ اچھا۔ ہور سب خیر خیریت ہے، ٹھیک ٹھاک ہے، بچے بچے تکڑے نیں جناب؟ ٹھیک ٹھاک، راضی بازی۔ ہور سب اچھا، بیٹھو جناب، تشریف رکھو۔ بڑا یار توں سفر کر کے آئے تے پانی شانی وی پیوینے آں جناب۔ ہاں جی، ہاں جی۔ بہو۔ ہور سناؤ، سب خیر؟ سب خیریت ہے جی، سب خیریت۔ میں سکندر چوک توں آیا، میں چل کے تیرے کول کپڑے سواون واسطے۔ اچھا۔ شادی ہیگی ہے تے میں کہیا بھائی کیہڑا ہے نا عاشق چنگے کپڑے سیندا ہیگا۔ اچھا، اچھا۔ ہور؟ میاں تیری مہربانی، مینوں کم ہی کپڑے سینا۔ ہاں جی، چوراسی وچ میں سکندر چوک اس گل تے بڑا خوش ہاں کہ تسی اتنا سفر کر کے، ساڈا اتنا ناں ہے یا اتنا، یا کہ تسی جناب جی تہانوں کسے دسیا ہے یا، ہاں جی، جویں وی پتہ لگا ہے۔ ہاں جی۔ تے بڑی تہاڈی مہربانی نال تسی تشریف لایا ہے۔ بالکل جی، بالکل۔ ہور سب خیر خیریت؟ سب خیریت۔ بچے تکڑے نیں؟ سب بچے تکڑے نیں۔ اچھا۔ ہور؟ بس کوئی نویں تازی؟ بس دعاواں۔ کی ناں ہے جناب دا؟ میرا ناں امداد حسین ہے جی۔ اچھا، امداد حسین۔ ہاں جی۔ تے تینوں مڑ کہاں دسیا میرے بارے؟ بس ایتھے جی سنیا ہیگا سی تہاڈا جی۔ اچھا، اچھا۔ تے میں تے یار اوتھے اک ہور بڑی گل سنی ہے۔ ہاں جی۔ اوتھے کوئی پیر نکلیا تے بڑے پھوکے شوکے مریندا تے ہر گل پوری ہوندی آکھی ہو جاندی ہے۔ اوہدے تے نام وی سی، بڑا ٹھگو ہیگا تے بڑے مرغے پاڑ ہیگا ای۔ اچھا، اچھا۔ اوہنے مینوں وی ٹھگیا ہیگا ای۔ اچھا، اچھا۔ تے میں تاں ہن بند کر دتا ہے، جانا ہی بند کر دتا اوہدے تے۔ Game over. جاندا ہی نہیں اوہناں منے ہن۔ میں تاں اوہدے تیاری کیتی کھڑا سو، چلو یار کسے تے عاشق بھائی نام وی سی، بڑا گندا بندہ ہیگا تے بڑے ٹھگو پیر ہیگے نیں۔ بڑی گل۔ ہاں جی۔ جی۔ ایہہ تاں یار توں بڑا چنگا کیتا جیہڑا مینوں دسیا جی، اللہ دا بندہ، میں تے کوئی 40 بندہ تیار کیتی کھڑا سی یار۔ ہاں جی، تسی اوتھے چلے سی فیر؟ ہاں، اسی اوتھے چلے آسے تے جناب۔ ایڈا وڈا اوہدے کول تسبیح ہے تے بڑی گیردا ہی تے اوہ بڑا ٹھگو پیر ہیگا ہے۔ ایہہ تاں یار توں بڑا چنگا کیتا ہے، میرا پندھ وی مکا دتا ہے تے مینوں جناب تسی سمجھا وی دتا ہے۔ ہاں جی۔ تے میں جناب جانا چاہنا وی جیہڑے جعلی پیر ہن نا، انہاں توں بچو۔ تے ایہہ جناب جیہڑا نا میں ساریاں نوں پیغام دینا چاہنا آپ دی طرفوں۔ اصل پیر اوہ ہوندا ہے جناب جیہڑا نبی دی سنت تے عمل کردا ہے، آل نبی ہے، اولاد علی ہے۔ تے باقی سب بکواس ہن، جعلی پیر سارے ٹھگ، پیسے دی خاطر پتہ نہیں کی کی جھوٹ بولدے نیں۔ انہاں توں بچو تے جناب جیہڑا ساڈا پنجابی وسیب چینل ہے، ایہنوں سبسکرائب کرو، ایہنوں زیادہ توں زیادہ شیئر کرو۔